پیارے نبی دنیا سے آ گئے ساریاں دائیاں آئیاں یتیم سمے کے چھڑ کے چلیاں گئیاں ایک دائی آئی ہے جن کا نام حلیمہ ہے سواری ہوئے ایک قدم بھر دیئے دے رشت منگ دیئے ہر قدم تو بعد رشت منگ دیئے ایڈی کمزوری سواری ہے اور ہاتھوں دے نکلے ہوئے آن لتاڑ دیاں یان حلیمہ جی تو آئی ہے کھان پین واسے ملدا کوئی نہیں چھاتی دے دودھ کوئی نہیں پریشان ہو کے آئی ہے سونے نبی باغ نو جدو چکیا اجے میرے سونے نبی دا بچپنا ہے چند دن مارے جدو سونے نو سینے نال لایا ہے تے حلیمہ کی آندی ہے حلیمہ آندی ہے میں دو برکتاں ویکھیاں سونے پاک محمد دیاں دو برکتاں ویکھیاں پاک سونے محمد دیاں صلی اللہ علیہ وسلم پہلی برکت جدو میں سینے نہ لایا ہے میرے سارے جسم دے اندر ٹھنڈ پہ گئی ہے لو دے وچ ٹھنڈ پہ گئی ہے اور جدو دوسری برکت میری چھاتی دے اندر دودھ نہیں ہے پہلے ایک بچہ سی حلیمہ دے پاس انہوں دودھ نہیں ملدا وہ ساری رات روندے روندے آن یا چکیا سونے نبی پاک نو حلیمہ فرمان لگیاں چھاتی دودھ ہے اے بلا کیوں ہے جتھے پیر ہوئے ہاتھ کھڑا کر کے اگر نبی نال پیار ہے اے جملہ بولنا ہے کوئی زبان خاموش نہ رہے جتھے پیر ہوئے اچھی آواز نہ گونگے نہ بڑھو جتھے پیر ہوئے جتھے پیر ہوئے او تے خیر ہوئے تے خیر کیوں نہ ہوئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سواری جدو چل رہی ہے توجہ ذرا کرے آئے جڑی ہر قدم تو بعد رشت منگ دی ہے وہ انجھے چل رہی ہے جی میں سعودی ایئر لائن ہے جدو انہوں نے کراس کرنے لگی وہ دیاں نے او تینوں کسے سواری دے چھٹی ہے غریبنی سمے کے آدھی ہے سواری دا میری ہوا ہے پر سوار بدل گیا ہے آج سواری ہوا ہے سوار بدل گیا ہے ایتھے سواری کیوں ہے جتھے پیر ہوئے اچھی بولو گونگیو جتھے پیر ہوئے جتھے پیر ہوئے خیر کیوں نہ ہوئے أرسلناك إلا رحمة للعالمين پیارے دوستو میں نو نعت بھی ہونی چاہیے سیرت بھی سن لو نعت بھی سن لو قرآن بھی سن لو مسئلے بھی سن لو کانو چینو دوڑائی جانی ہے کانو انی تیرے ڈاچینو دوڑائی جانی ہے کانو انی تیرے ڈاچینو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت لکھائی جانی ہے کیڑی دنیا
दुनिया दी दौलत लुकाई जानी है। हलीमा जवाब देंदी है जिन्हों छड्ड दिता तुसां यतीम जान के, जिन्हों छड्ड दिता तुसां यतीम जान के, जिन्हों छड्ड दिता तुसां यतीम जान के, मैं चुक लिया दिलां दा हकीम जान के। उस हाथी नूं मैं झोली विच पाई इन्नी ते डाची नूं दौड़ाई जानी आ। और जैसे दी मिसाल ना मिसाल लभया, और जैसे दी मिसाल ना मिसाल लभया, मिसाल ना मिसाल लभया। मैनू आमना दी गोदी विच लाल, उस लाल नू मैं गोदी विच चाई जानी आ, तां इन्नी ते डाची नू दौड़ाई जानी आ। जिथे पैर वे ओए उच्ची बोल दे कि नहीं या मैं ब्रेक लाऊंगा। जिथे पैर वे वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ओ मेरे दोस्तों अगे जरा चलिए। बनु हशम कबीले दी एक औरत आई है, वो आदि है साडे खानदान दे अंदर बच्चियां ही बच्चियां ने, बेटा कोई नहीं होया। सोने नबी जी दिल करदा मैं सारी रात सोने नबी जी इतना सोना मिठा ना है, इतना तो शहद दा ड्रम गुजरा वाले दे अंदर भी मिठा नहीं जितना ये ना मिठा है सोने नबी जी। बच्चा कोई नहीं, जे बच्चा होया है ए गूंगा भी है ते नबीना भी है। सोने नबी बा ने फरमाया अम्मा रानी जल्दी कर पानी लेके आ। पानी ले आंदा गया, उस पानी दे अंदर थोड़ा जा लब लाया और हाथ लाया। हाय होया की है, फरमाया पानी पिवा दे, दूए पानी दे छट्टे मार दे। जदों पानी पिवाया बच्चा बोलने लग गया, छट्टे मारे तो बच्चा वेखण भी लग गया। जिथे पैर वे उच्ची बोलो सालमो, एक मैं छड्डण लगा जे। जिथे पैर वे, जिथे पैर वे ओए होवे खैर किवें ना। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। सोने नबी ने फरमाया ओ मेरा यार सिद्दीक चलिए। फरमाया चलिए हुणे जाना है। फरमाया ठीक है जा रहे ने। चलदे रस्ते दे अंदर एक झोंपड़ी है, उस झोंपड़ी दे अंदर एक बकरी है और एक महारानी है। फरमाया सिद्दीक जल्दी कर अम्मा रानी नू पुछ बकरी चोवन देंदी है कि नहीं। अम्मा जदों मेहमान वेखे खुश हो गई है, आदि है मेरे आखने इतने सोने मेहमान कदी देखे नहीं। एक मेहमान इंज लगदा है जिवें 14वीं रात दा चन्न है, दूआ मेहमान इंज लगदा है जिवें सूरज चमका प्या मारदा है। अल्लाहु अकबर नात दी इंज मिसाल कहा जिवें अट्टी तू यूसुफ मुल लवा। ओदी शान बुलंद कमाली है, ओदी शान बुलंद कमाली है। ओनू मिले रुतबा आली है, ओनू शान बुलंद कमाली है। ओनू मिले रुतबा आली है। ओदा पत्थरा भी कलमा पढ़िया, ओदा
دا پتھرا بھی کلمہ پڑھیا ہے میرا بھی لولو ٹھر جاندہ سن مدنی پیر دا نا سن کے سورب دی سینہ ٹھر جاندہ جتھے پیر وے ہن خیر ہونے لگی ہے اماں دی بکری دا دودھ دیندی نہیں فرمایا حرج کی ہے اجازت دے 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 یا نہ دے حرج کی ہے سونے نبی بانے اجازت لے لئی ہے اجازت مل گئی ہے اماں جی صرف اجازت نہ دے برتن بھی دے انہیں چھوٹا جا برتن دے چھڑیا ایک کتی دار نکلنی ہے کافی ہے ایڈا بڑا برتن حالانکہ چھوٹا جا برتن جدو دے دیتا گیا ہے سونے نبی نے سونا ہاتھ لایا رحمت والا ہاتھ لایا برکت والا ہاتھ لایا گورا چٹا ہاتھ لایا ہائے ریشم تو نرم ہاتھ لایا اور رحمت والا ہاتھ لایا اے ہاتھ بھی بڑا کمال جائے جویں نبی دی ذات کمال ہے اگر ہاتھ تے تقریر کرا میں نو قسم ہے میں پورا گھنٹہ ہاتھ بیان کر سکنا تو جو چاہی دیئے سونے نبی نے ہاتھ نال اشارہ دیتے چند ٹکڑے ہو کے زمین تے آیا کہ نہیں آیا کہ نہیں اچھی بول جتھے پیر وے جتھے پیر وے تو پیرا تے چند آیا سی جتھے پیر وے تو تے خیر وے اے ہاتھ اتنا کمال ہے پیارے نبی نے تو جو کرے آئے ہاتھ لایا بکری دودھ دیون لگ گئی ہے اور اماں جی برتن ہور لگ گیا اماں نے کولا لے آندا اماں نے گلاس لے آندا اماں نے گھڑا لے آندا اماں نے سانک لے آندی اماں نے دوری لے آندی اماں نے پتیلا لے آندا اماں نے برتن لے آندے سارے برتن مکے گئے دودھ نہیں مکیا جتھے پیر ہوئے او خیر کی میں نہ ہوئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جدو چویں لگے برتن سارے دودھ نال بھر گئے فرمایا اماں جی پہلے دودھ تسی پیو پیر دودھ پلا رہا ہے پہلے اماں رانی نے راج کے پیتا ہے پھر فرمایا صدیق ہن تسی پیو شاگرد پہلے پی رہا ہے استاد بعد پی رہا ہے غلام پہلے پی رہا ہے ہائے پیر پچھے پی رہا ہے ہائے مرید پہلے پی رہا ہے میرا محمد پاک پچھے پی رہا ہے کیسا سونا پی رہا وہ تو جو چاہی دیئے صدیق نے بھی پیڑ بھر کے دودھ پی لیا نبی پاک نے بھی دودھ پی لیا پیٹ نبی دا بھی بھر گیا دودھ نال پیٹ صدیق دا بھی بھر گیا دودھ نال پیٹ اماں دا بھی بھر گیا دودھ نال ہائے سارے برتن بھر گئے دودھ نال اجے بکری آوازہ دے رہی ہے وہ 18 سال بکری زندہ رہی تے دودھ دیندی رہی جتھے پیر ہوئے ہاتھ کھڑا کر کے جواب دے جتھے پیر ہوئے تے خیر ہوئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ او میرے دوستو تو جو چاہی دیئے مسند احمد اندر حدیث ہے پیارے نبی جا رہے ہیں نال 1700 بندہ جا رہے ہیں ایک جگہ تے میرے نبی نے فرمایا رک جاؤ سارے رک گئے فرمایا بہ جاؤ سارے بہ گئے فرمایا لیٹ جاؤ سارے لیٹ گئے کمیا بہریرہ اے ابو ہریرہ اٹھ کے اور آ گئے فرمایا کھان پین واسطے
لگے میرے کول چند کھجوراں نے فرمایا گن جدوں گنیا سونے پاک نبی نے سونے ہاتھ لائے سونے ہاتھ لائے برکت دی دعا پڑھی ہے فرمایا دسترگان بچھا دے دادا بندے لے کے آ 21 کھجوراں ہوون دا بندے آون کنیاں آ گئیاں ایک ایک بندے نو جلدی دسیا اور جلدی دسیا تھوڑی ریاضی کمزور تا نہیں جلدی دس ہر نو دو آئیاں ایو تے کمزوری تو جو میرے پیارے بھائیو دا بندے کھا کے ٹنڈی ہو گئے ہائے ایسے پتہ ٹنڈی کنوں آنے جڑا کنا تے رج ہے ٹنڈی ہو گئے ہائے کھجورا مکیاں نہیں بلکہ 40 ہو گئیاں نے جتھے پیر ہوئے اوے میرے اگے بندے بڑے سلو آ گئے او بلوچا نال یاری نہیں سی لگنی تھوڑی تے چیمیاں نال بھی یاری ہے او بلوچا نال یاری لا کے پھر گڑا سوڑا کیوں کر لیا نے جتھے پیر ہوئے ہائے دادا بندے کھاندے جا رہے سونے دا ہاتھ لگ گیا کھجوراں نو برکت ہو گئی ہے رحمت ہو گئی ہے ہائے سارا لشکر کھا گیا نبی رپورٹ لے رہے نے او میرا یار ابو ہریرہ کنے بندے رہ گئے کنیاں کھجوراں مک گئیاں فرمایا 1700 بندہ رج کے کھا بھی گیا ہے تے 3 من کھجوراں ہو گئیاں نے جتھے پیر ہوئے او تے خیر ہوئے خیر کیویں نہ ہوئے وما ارسلناک الا رحمت للعالمین او میرے دوستو ایک دن نے بھی ہویا جدو جا رہے ابو ہریرہ دا میریاں 21 کھجوراں دیو سونے نبی نے دے دتیاں فرمایا انج نہیں انہاں نوں ہاتھ لاؤ سونے نبی نے ہاتھ لایا تو شادان وچ بند کر دتیاں گئیاں فرمایا جدو بھوک لگے ہوڑی جی تو شادان چوں کھجوراں کڈ کے کھا جاویں ابو ہریرہ دے جدو مینوں بھوک لگدی آئی میں جھوڑی بوڑ کے کھا جاندا 10 سال کھاندیاں گزر گئے نہ سکدیاں پیاں نے نہ نکدیاں پیاں نے جنہ کھجوراں نو سونے دا ہاتھ لگیا ہے ایسی برکت ہوئی ہے آدھا کھاندا پیا 10 سال بعد ہوڑی جی جاتی ماری اجے بھی 21 دیاں 21 سن 19 بھی نہیں ہوئیا جتھے پیر ہوئے تو جو چاہی دیئے منگتے آ گئے انہوں نے اللہ دے ناتے سوال کیتا ابو ہریرہ ایک تاجر ہے اندے کو خفیہ یوں بیٹلی سٹور ہے او کھجوراں مکدیاں بھی نہیں ہیں بھی ہریاں اللہ جانے کیڑی نسل دیا کھجوراں نے او آندے نے اللہ دے ناتے کھجور دے دے او 200 بندہ سی منگن والا تے ابو ہریرہ ہوندہ ہے میں نو پہلے جاتی مارن دیو مال کنہ کہے جدو جاتی ماری تے ابو ہریرہ فرمائے لگے اجے 21 نے اینے سال میں کھاندا رہا اے زمان ہے اے نہ مکنا کوئی نہیں تے اللہ نو راضی مفت نہ کر لویے آدھا تسی رب دا نام لے آئے تے میں رب دے نام دی قدر کرنا ابو ہریرہ فرمائے لگے میں من کھجوراں تول رہا 200 من تول دیتی ہے او گجرا والے دے باسیاں 8 ٹن کھجور تول دیتی ہے جدو سارے لے کے چلے گئے تو پھر میں جاتی ماری اجے بھی 21 دیاں 21 نے 19 نہیں ہویا جتھے پیر ہوئے آدھر پھر میں کھانے لگ گیا 11 سال ہو گئے کھان دیا 12 سال ہو گئے کھان دیا 13 سال ہو گئے 14 سال ہو گئے 15 سال ہو گئے 16 سال ہو گئے 17 سال ہو گئے 18 سال ہو گئے
20 سال ہو گئے 25 سال ہو گئے 26 سال ہو گئے 27 سال مک گئے تو شیطان گریا پھر کھجور نہیں ملی جنہ کھجورانو سونے نے ہاتھ لایا میں 27 سال کھا دیاں بھی تے میں 8 ٹن رب دے رات دتیاں بھی کیسی برکت ہوئی ہے یہ تو پتا چلیا جتھے پیر وے حضرت جابر بن عبداللہ صحابی رسول ہے پریشان ہو گئے نبی پاک نے فرمایا تیرا باپ او دی لڑائی دن شہید ہو گئے نے غم زدہ بڑا ہے فرمایا باپ دا غم نہیں میں نے اور غم لگ گیا ہے میرے باپ دے ٹکڑے ہو گئے پتہ نہیں کی بنے گا قرضہ بہت ہے میرے کول پھل کھجوراں دا پک گیا لیکن پھل تھوڑا ہے قرضہ بہت ہے پریشان بڑا ہن تے مینوں پریشان کرن یہودی نبی پاک فرمایا جدو کھجوراں پک جان ترائے ڈھیر بڑا لوی انہاں ڈھیراں دے وچ سونے قدماں دے نال میرا نبی ٹر رہے نے سونے پیراں نال سونا نبی رحمت والا نبی ہائے اخلاق والا نبی پیار والا نبی عظمت والا نبی اچا نبی سچا نبی اعلیٰ نبی عرفہ نبی عظیم نبی کریم نبی اعلیٰ نبی پیارا نبی 14 طبقہ دا بادشاہ نبی پیرانا چل رہا ہے اللہ اکبر فرمایا جابر جا لے کے آ مکھرو کردہ لین والے لین بن گئی خود میرے نبی تو لڑ لگ گئے اللہ اللہ سارے کردے والے فارغ ہو گئے جدو کھجوراں بعد ویکھیاں 70 مڑ کھجور بچ بھی گئی ہے کردے والے بھی فارغ ہو گئے جتھے پیر ہوئے ہاتھ لہرا کے جتھے پیر ہوئے ہوتے خیر ہوئے اے خیرہ کیوں ہو گئیاں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ تسی آکھو گے سونا سونا کدنا ہے سونا نبی دا چہرہ 14ویں دے چند وانگو سونا نبی دا چہرہ 14ویں دے چند وانگو کانیاں سی زلفاں لٹکن ریشمی کا مند وانگو موسی میٹھا سوالا آسیاں دی آس والا موسی میٹھا سوالا آسیاں دی آس والا موسی میٹھا سوالا آسیاں دی آس ماشاءاللہ سونا سونا تنگے بھی بڑا پر آج بڑا پہ لگ رہا ہے تو جو چاہی دیئے یہ نہ نوک سے کاڑانا کیونکہ یہ تا میری 8ویں شادی سارا سنانا ہے کیونکہ کم چنگا شروع ہو گئے سونا نبی دا چہرہ 14ویں دے چند وانگو کانیاں سی زلفاں لٹکن ریشمی کا مند وانگو موسی میٹھا آس والا آسیاں دی آس والا حسن دی پہ آس والا شربت سی کھنڈ وانگو سونا نبی دا چہرہ 14ویں دے چند وانگو لبا کٹائیاں ہویاں ناڑے ملائیاں ہویاں لبا کٹائیاں ہویاں ناڑے ملائیاں ہویاں لمبی تے بھاری داڑی دادے پہ بند وانگو سونا نبی دا چہرہ 14ویں دے چند تے شانو سونا انو تے شانو سونا انو تے شانو سونا سارے جہانو سونا انو تے شانو سونا سارے جہانو سونا کسنے ورفا نہ پایا رتبہ بلند وانگو سونا نبی دا چہرہ 14ویں دے چند وانگو بابا سمسام کرنے لگے غلطی ہو گئی ہے اے تے انصاف والی گل نہیں کیونکہ چاند دے چہرے دے اندر کالا نشان ہے نبی پاک دے چہرے دے اندر نشان کوئی نہیں کہنے لگے ہور نات بڑھانا وہ بھی میں پڑھ کے تو نہ سنانا پر ہاتھ دوویں کھڑے کر کے سینے دا ٹل لا کے اچھی سبحان اللہ لینا چاہنا پھر بولو اچھی بولو گاج کے بولو
ہنس کے بولو پیار نہ بولو سیریس بولو سونا بولو بولے ہو کہ نہیں بولے بولو جھوٹا نو بلا دیندا ہے اج بندے بھی بول پے تو جو کرے تنے آب بکھڑا ہے دید دا تنے آب بکھڑا ہے دید دا تنے آب بکھڑا ہے دید دا پجلا کے آیا عید دا تنے آب بکھڑا ہے دید دا پجلا کے آیا عید دا تے یوسف دی واہ نہیں کوئی اونچی لیندا سا نہیں کوئی یوسف دی واہ نہیں کوئی اونچی لیندا سا نہیں جن ایک بار نبی نو تکیا او مڑ کے اٹھ نہ سکیا جن ایک بار نبی نو تکیا او مڑ کے اٹھ نہ سکیا میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ہووے حرال سکڑا تھر جانے اکھیاں میریاں تھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے گیریاں او جدو میں اینڈ کرا تسی نبی نہ پیار کر دے پے